ٹر ٹر کے تھک گئے آں۔ اج پتہ کر لیندے آں، چپ کر اک۔ کون ہے؟ ابو والا۔ کی حال ہے؟ کون؟ ٹھیک۔ جاوید کدے گیا؟ پتہ نہیں، تسی کون؟ اسی جیہڑے وی آں، جاوید توں اساں پیسے لینے نیں، او کدے گیا؟ پیسے کنے؟ 15,000 روپیہ اس توں لینا، 6 مہینے ہو گئے، ٹر ٹر کے جتیاں ہی ترٹ گئیاں نیں۔ مینوں تے نہیں پتہ او کدے گیا وے۔ بہرحال نا، اونوں اور گھلو، بیٹھا گھرے ہی ہے۔ نہیں ہے گھر، او ہن تہاڈے اگے اگے باہر نکلیا، مینوں نہیں پتہ او کدے گیا۔ بہرحال ہن میں تینوں وی دسی جاندا ہوں، جتھے سانوں او لبھ گئی ہوئی، اساں ہن اونوں بنھ چھڈنی اے، بھاویں اونوں شامی گھر آوی تاں اونوں دس چھڈیں۔ اساں ہن اونوں بنھ گھتنی تے بنھ کے اس توں اساں پیسے لینے۔ مل جاسن، اینیاں گلاں نہ سناؤ سانوں۔ گلاں نوں چھڈ، جیہڑی گل ہن میں پیا کریندا۔ شامی اونوں آوی تاں اونوں دس چھڈیں بھئی جتھے ہن سانوں ٹکریا، اونوں اساں اتھے بنھ کے تے اس توں پیسے لینے، ٹھیک ہے؟ ہن اسی جاندے پئے آں۔ تے او آ جاوی تاں اوہنوں گل ہن سمجھا چھڈیں بھئی ساڈے جیہڑے پیسے نیں عزت نال دے چھڈے۔ ہائے میں مر جاواں، پیسے لے کے بندیاں نوں بوہے تے لے کے آیا وے۔ ذرا جی وی غیرت شرم ایہدے چ نہیں ہے۔ میں جا کے اینوں لبھ کے لیانی آں، کدے گیا ہے۔ Yeah, boy. کھلو جا، تیرا میں علاج کردی آں۔ کی مسئلہ ای؟ کھلو کے کیوں بیٹھا ہے؟ اچھا، مینوں اک گل دس، توں کسے بندے دے پیسے دیونے نیں؟ کوٹ کرلی جئی ہے، ایدوں جو چھے کہ میں تراہ چا کڈھیا ای۔ تراہ چا کڈھیا۔ وے توں کہ اڑدی امی ہے، اڑدی امی ہے۔ کرلا۔ کدی ایدی کوئی کیوں منہ چائی ودی، کدے بنی؟ میری گل سن، آ جائے نے بندے بوہے تے۔ ہاں۔ ٹھیک ہے، کئیاں بندیاں توں پیسے دیونے نیں۔ ہاں، دے، نہ، توں تاں لک کے بیٹھے ہوئے ایتھے۔ استغفر اللہ، بندیاں نوں توں بوہے تے کیوں بلایا ہویا؟ کیوں اوتھے کیتا ہویا؟ توں انہاں نال ملدا کیوں نہیں؟ تے ہن کدوں پیسے لے کے آواں جیہڑے دیواں؟ فیر مڑ جے لے نہیں، انہاں نوں دیونے کوئی نہیں۔ تے ہن یکدم تے کدوں پیسے آ گئے؟ اللہ دے بندے، ہلے تے کول پیسہ ہی کوئی نہیں، کی کراں؟ پر مینوں نہیں پتا، او بندے میرے بوہے تے نہ آون، میں تینوں دس دیواں۔ کی کریے، حساب کتاب، پیسہ کول کوئی نہیں ہے۔ پیسے بھاویں اگوں اس ناں کول منگے نہیں نا، تے ہور کسے کول منگ کے انہاں نوں دے دے، جتھوں تینوں مل سن انہاں نوں دے دے۔ ہلا، او وی آ کے دروازہ کھڑکاویں نا، اگے اک کول دروازہ نہ وکھاویں کسے نوں۔ تے او نہیں میں دے چھڈنے نیں، جانو سارے جانو کوئی لینے نیں، دروازہ نہ وکھاویں۔ او انہاں نوں جو وی ہے نا، کدھروں کو کسے کول وی منگ کے لیا، جو مرضی کر، پیسے انہاں نوں دے، بوہے تے بندے نہ آون۔ ہلے دس، او جیہڑی کھوتی کھلوتی ویچ چھڈی؟ کھوتی؟ ہاں، اپنی جیہڑی کھوتی ہے، ویچ چھڈی؟ او کنے دی وکسی؟ جیہڑیاں دی وک گئی، جان تے چھٹدی ہے نا، جیہڑے کنے دی وکسی؟ مڑ پٹھے کدے ویچ لیاسیں؟ پٹھے تے لے لیساں، پٹھیاں دا تے رولا کوئی نہیں۔ سر تے چا لویں کہ توں۔ میں کیوں چاواں؟ توں کہ مر گیا ویں، توں چا لویں ہاں۔ تے آ جیہڑی کھا کھا کے انج ہوئی تے سر تے رکھ کے کی ہوندے؟ کوئی تینوں ساڑ ہے میرا، میں کھاندی رہنی آں تے۔ تاں ہی تے اتنا قرضہ چڑھ گیا، نہیں تے تھوڑا کھاویں آ تے اتنا نہیں چڑھدا۔ میں کلی کوئی نہیں کھاندی، توں وی کھانا ویں۔ ہاں، کلی تے کون کھاندی، دو ترے واری کٹھی ہو کھاندی توں۔ کٹھا کھانی۔ اچھا، مینوں توں پکا کے دینا ہے؟ میں تینوں پکا کے دینی آں۔ ہاں، تے پکائیندی تے توں ہی ہے نا، جیہڑی رڑی کڈھی ہوئی ہے۔ اللہ۔ ارے چلو، ہن کوئی ترتیب تے لانی، اللہ دے بندے، اوہدے پیسے تے دینے ہی انہاں دے۔ ہن کھوتی نہ ویچیے تے ہور تاں ہے کوئی۔ مینوں نہیں پتا، بھاویں کھوتی دے، کھوتی دا بچہ دے، کھوتی دا بندہ دے، جو مرضی دے۔ اچھا۔ اچھا، میری اک گل سن۔ گھر وچ راشن تک کوئی نہیں ہے، ٹھیک ہے؟ میں صبح دی بھکی بیٹھی ہوئی ہاں، کم سے کم کوئی شے ہی لیا دے کھاون واسطے۔ او کھاون دی گل آ گئی نا مڑ۔ او مڑ کھاواں نہیں، کھاون واسطے بندہ جیندا ہے۔ اتنا کھاونا اللہ دا بندہ جتنا صبح دا نہیں کھادا ہویا، توں تے باہروں منہ چار لینا، میں کدوں کھاواں؟ نہیں، میں کھوتا جیہڑا باہر چگدا ودا نا۔ کی پتہ کھوتا ہی ہووے، جاندا ہی رہنا کدی فلانے کول، کدی ڈھینگڑے کول، کدی دکان تے، کدی بیلی کول، کدی کدھرے، کدی کدھرے۔ ہن تینوں آندا کیہڑا ساڑ ہے، توں تاں تینوں آکھیا پیسے دے کے پر۔ میں سارا دن گھر رہنی آں، مینوں بھکھ لگی، گھر وچ اک تاں پانی دا گھٹ نہیں سی، میں ہن بھریا پانی وی۔ تے چنگا کیتا، میں نا تینوں بھر کے دینا ای۔ تے مڑ بندے ہی بھر کے دیندے کہ سوانیاں کردیاں نیں؟ تے سوانیاں کھا کھا کے گھر تاں کردیاں نیں، باہر تاں نہیں کردیاں۔ پانی بھرن لگے موت پمدی پئی نیں۔ تے بھر نہیں لیائی۔ تے چنگا کیتا، بھر پینا تے آپ ہی۔ میرے واسطے توں احسان کر۔ نہیں، میں تیرے رشتہ دار وی آ کے پیندے نیں گھروں ہی پانی۔ سارا دے پیسے نال توں چلے نا تے میں لکا رہنا واں تے کتھوں میں پینا واں، تے دس بھلا۔ توں وی تے تیرے رشتہ دار، تیرا بھرا، تیری ماں، تیریاں بہناں، سارے آ کے میرے گھر کھاندے وی نیں، او سارا راشن مکا کے چلیاں جاندیاں نیں۔ خبردار، توں انہاں دا ناں لیا تاں میں جاننی آں نا، میرے بہناں بھراواں دا ناں لینی ہے توں۔ اچھا، میری گل سن لے، میں جا رہی ہاں گھر، توں نہ لے کے آیا راشن، نہ لے کے کوئی کھان والی شے، میں تینوں گھر نہیں وڑن دینا، میں تینوں دس دیواں۔ اج ساری رات باہر ہی کڈھسیں، سمجھ آئی آہی؟ صحیح۔ میں جاندی پئی ہاں گھر۔ ہلا گل سن۔ کی ہے؟ سوہنی ہے۔ آ مینوں چھڈ پرے۔ میں جو گل کیتی نا کر، میں جو گھر آون واسطے کردا پیا نا کہ پیسے نہ ہوسن، راشن نہیں لیاساں تے انج گل کرساں تے مینوں آون بندہ تیرے نال پیار دی گل نہ کرے۔ اے گھر دے وچ گل ہوندی ہے، باہر نہیں ہوندی۔ کوئی ویکھ لے گا، کی آکھسی ساڈے بارے چ؟ تے انے نا ساریاں نوں پتہ وے، سمانی مرو دے۔ سمانی مر تے کئیاں نوں تے نہیں نا پتہ ہیگا۔ تے کئیاں نوں نہیں پتہ، داتریاں نوں تے پتہ ہے نا۔ کئیاں نوں نہیں پتہ۔ کھوتیا چبلاں نہ ماریا کر۔ ہلا جا، میں کوئی گاہک لبھدا کھوتی واسطے، جا توں گھر۔ ہاں، اج ہر شے لے کے آونی ہے۔ ہر شے لے کے آساں۔ ہاں۔ اک تاں اس بلا نوں کھاون توں علاوہ کم ہی کوئی نہیں ہے۔ کھا کھا کے جناب ڈھیم ہوندی جاندی ہے۔ تے کھاون واسطے کش لائیں، کھاویں قرضہ چڑھا کے مینوں جناب جا نا ستیاناس کر چھڈی سو۔ چلو، چل بھئی جاوید، کوئی جگاڑ لا مڑ کھوتی شوتی دا۔ پیسے وی ختم ہو گئے نو۔ تے سارنگ نوں کال کردے آں جی۔ ہاں سارنگ، کتھے ہے؟ اے جناب، کی حال چال ہن؟ بڑے دناں بعد کال کیتی آئی۔ بس یار، اب اگلے پیسے یار ختم ہو گئے نو۔ اچھا۔ تے ہن کوئی ہور جگاڑ لائیے یار، پیسے نہ کسے نوں لٹیے۔ توں چپ رکھو، میں ودا ہی تھائی منڈی اچ۔ ہاں۔ تے ہک بیلی کھوتی ویچدا ودا ہے، تے میں نا 1500 دا رولا انہاں دا پیا ہویا۔ ہاں۔ کھوتی ایندی وکدی ہے نا، تے میں ایندا کرنا پیچھا۔ تے آڑ گواڑ کدے واجد ودے ہی، ہن وی نال لئی آویں۔ اوئے، او تاں اتھے ہی ہے، کدے لٹ ودو سے۔ ہاں۔ ہن میں رلا لینا۔ ہاں۔ تے اسے دے مگر رہیں او کھوتی والے دے۔ توں رابطے چ رہویں نا، نمبر بند نہ کریں۔ ہاں۔ اوندے میں مگرے رہنا تے جتھے جتھے تینوں میں ساری انفارمیشن دتی رکھساں بھئی ہن ایتھے آ گیا تے ایتھے آ گیا، راہ کدے انہاں سنسان جگہ تے اونوں ڈکساں۔ صحیح ہو گیا۔ ہاں۔ چلو لا کوئی ستھرا یار، بھکھ تے لیرو کھاندے پئے آں ہن۔ چلو صحیح ہے، میں تینوں ہنے دسینا کہ وک جاندی ایندی کھوتی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جناب۔ ہن واجد نوں ڈھونڈیے کدوں، کدے بمدا ودو سی۔ اکیلے توں پچھاں کتھے اپنا کھوتی والا، نہ وگ جاوے، گنو وال کال کراں۔ ہیلو۔ ہاں جی۔ حویلیا، کتھے اپڑیا ہے؟ اوئے، اتھے ہی ودا۔ اچھا، تے واجد نوں نال لے لے؟ لے لیا نال اونوں۔ اچھا۔ تے میں اتھے آ روڈ تے کھلوتا ہویا۔ ہاں۔ ہادی والے تے۔ ہلا۔ ہاں، منڈی توں اگیرے کر کے۔ اتھے آ منڈی the board نہیں لگا ہویا؟ ہاں، ہاں۔ او ہن بندہ نکلو ہے تے ایویں منٹ مار اتھے اپڑ۔ میں آیا، واجد بھی نال ہے میرے۔ اچھا۔ تے میں آیا تیرے کول 5 منٹاں وچ۔ ایویں منٹ مارے نہ ہوئے، بندہ ساڈے ہتھوں نکل جانا ہے۔ آ جانا، آ جانا۔ چلو ٹھیک ہے۔ اج بندے نوں تاں دھی نہیں سجاون دیندے جے۔ ہن گنو ہوری ٹائم نال آ جاوے نا چستا۔ ہاں، نہیں، کبوتر دے منہ والا کھلو ہے۔ بہت ڈھلے جائے تے پیدل ودے، سکوٹر کدے؟ سکوٹر یار پنچر ہو گیا، میں اتھے مستری کول سٹیا۔ چلو۔ اچھا۔ میں خیر تریکھا تریکھا جانے آں، بیلی کھلونا۔ ہلا ہن ایں جے بندہ او اتھوں آئے ہونی گیا، اس آرام سکون نال جاندا پیا۔ ہلا۔ ہاں۔ چلو۔ تے اگا منٹ مارو۔ ہاں۔ کیویں راہ چ ولی۔ یا توں لا جاویں، ہک جنے ہی اوندے کول لانا، دوئے تاں اتوں آ۔ چلو صحیح ہے، چل، چل، جلدی چل۔ لو اٹھاں۔ او جاندا پیا ہے، سمجھ آئی ہے؟ ہاں، ہاں۔ تے میں جا کے اونوں آ ولدا شلدا۔ ہاں۔ تے جیڑی گل اگے تانوں میں سمجھائی ہے، ہاں۔ اوتھے جا کے او کرنی نے، ٹھیک ہے؟ صحیح ہو گیا۔ ہاں۔ لا سکوٹر لپو، توں سدھو ہوویں۔ تے جلدی آ۔ اگلے موڑ تے جس ٹائم ہن ول لاواں، ہاں۔ ایتھوں کوئی تاں دسدا پیا تانوں۔ دسدا پیا۔ اس ویلے میں تھرا کے چپ کر کے مس کال دیساں تے توں اپنا دی کریا، ہاں۔ چلو ٹھیک۔ صحیح۔ ویلی آیا تاں اتھوں لگنا۔ آیا تاں آرام نال رل کے آ جاندا۔ ہیلو۔ ہور بندہ چھیڑے تاں کوئی نہیں ہوئی نہ، کوئی ہور نہ لیندو جاوے۔ ایتھے رکھ دینا، آرام نال بہہ جانا کوئی غم۔ ہیلو۔ اللہ کیتا 5000 دی وک گئی ہے۔ لانے وی لے جاسے نو۔ تے اس توں بعد جیہڑا نا گھر دا وی کوئی راشن پانی بن جاسی گیا۔ تے اللہ پاک دا شکر ہے۔ چلو لکھ لکھ شکر ہے ذات دا۔ ہیلو، ہیلو۔ واہ بھئی واہ، واہ میرے مولا۔ ہیلو۔ اے پہلے چا دیویں آ، تے کھوتی تے نہ ویچنی پیندی۔ چلو، اے وی ایندا قرضہ وی میرا لہہ جاوے آ، میری جان وی چھٹ جاوے آ۔ ہیلو۔ چلو، شکر ہے، شکر ہے، اللہ پاک تے لکھ لکھ شکر ہے۔ اتھے جیب وچ آ، ہن ساہے ہو گئے، ہن اللہ پاک دا شکر ہے۔ ٹھیک ہے۔ ہیلو۔ بیلی لیندو ہی نہ جاوے او۔ او پراہنیا، اج کیا نا؟ کوئی بیماری ہے، کوئی مصیبت ہے؟ ایتھے میرے پیسے ڈھٹھے نیں، اوتھے نوں لدھے۔ کیندے پیسے؟ کیہدے پیسے؟ میرے۔ تیرے ڈھٹھے تے چا لے جتھے پئے نیں۔ صحیح صحیح بندیاں طرح دس، لدھے تاں نہ ہوں؟ نہیں، کے پیسے یار؟ ہور بندہ چھیڑوں تاں اتھوں لگیا کوئی نہیں۔ ہلا، ہور بندے ہی کوئی نہیں، میں تاں بندہ نظر آندا پیا وے تمہارا۔ لگیا جو توں آ، تاں توں ہی چاہو، تلاشی وکھاویں۔ مینوں کوئی نہ او بھائی جان، لڑائی دا فائدہ کوئی، تینوں میں آرام نال آہندا پیا، ہور تلاشی دیویں نا۔ نہیں تے کے پیسے اللہ دے بندے، میں دتے ہی نہیں۔ میرے ڈھٹھے نیں ایتھے، ہور تاں بندہ لگیا کوئی نہیں۔ تے کوئی ہور وی چا سکدا کہ تے تمیز نال۔ ہن تاں لڑائی تلاشی دیویں نا، لڑائی پا کے وی توں ویکھ لا۔ نہیں، ہن تاں لڑائی بناونی۔ ہاں۔ ہور تلاشی دے۔ یار، کے پیسے یار، کی پاگل تاں نہ ہویا؟ او توں پاگل تاں نہ ہویا، تیرا دماغ صحیح ہے؟ ہور تلاشی دے۔ تلاشی دے، میں تاں اتھے تلاشی دیندا رہنا۔ میں ہن اتھے کھوتی ویچ کے آندا، میں پیسے لے کے آندا پیا، تاں تیں تلاشی دے کے او خواب۔ مہربانی کر تے ہور تلاشی دے۔ نہیں، توں بدمعاشی کردا پیا میں۔ او توں بدمعاشی کردا پیا، چول جئی ہے۔ نہ، عقل کوئی نہیں، تمیز ہتھ چول جئی ہے بھئی، توں صرف لگدا توں پیا، ہور دوآ بندہ تاں لگیا کوئی نہیں۔ ہور بندہ ہی کوئی نہیں ہے، کمائی بندہ لگا۔ ہور تلاشی دے منٹ مار۔ تلاشی دے۔ تلاشی دے، تلاشی دے، جلدی کر۔ تلاشی دے دینے۔ اے آ پیسے کدوں لائے نیں بھلا؟ اے تیرے نوں؟ تے ہور کیندے نوں؟ ہور وی چیک کرا۔ اے میں تاں وچوں کڈھ نوں لائے ہو۔ ٹھیک ہے بھائی، اپنے پیسے لے لے۔ اوئے حوصلہ کرے نا، میں گنن دے۔ اے آن جیہڑے اے تاں گھٹ ہن تے وچوں ہور 7-8 ہزار روپیہ گھٹ ہے۔ نہیں بھائی، اے آن جیہڑے تے میں دے چھڈے میرے۔ او نہیں، ہور توں ہور کڈھے نا۔ او بھائی، میرے ٹھو ٹھو ایدوں کڈھ کے تے وکھرے کر لائے نیں۔ واہ بھائی واہ۔ کسان چول سمجھے ہوئے۔ ہور کڈھ۔ او یار، میں آپ اتھوں کھوتی ویچی آمنا، اللہ دے بندے، میرے تاں اپنے پیسے ہن، تیرے پیسے تیں۔ او یار، ہور کڈھے نا۔ منٹ مار۔ میں اپنی کھوتی ویچ کے آندا پیا بھائی، میرے کول کوئی مینوں کی پتہ توں کی شے ویچ کے آندا پیا؟ بھائی، کھوتی ویچی آندا، دسدا تاں پیا یار تینوں جان۔ او یار، جیہڑے انہاں دے وچوں گھٹ ہن، او کڈھے نے۔ او بھائی، مہربانی کر یار، اے ہاں جے میں تینوں دے چھڈے نے یار، انہاں کا تے میں تے اپنا کھوتی ویچی ہے یار اپنی۔ او یار، خدا دے بندے، دماغ نہ پاگل کر تے ہور پیسے چیک کرا۔ او یار، ہور کڈھے نا۔ یار، آ ویکھے نا، میری گل سنے نا۔ اے مٹھو، اے گھٹ ہے، اے تاں میرا شاپر بھرے ہویا۔ یار، میرے اپنے، میں ہن کھوتی ویچ کے آندا پیا یار، اے نہ کر۔ مہربانی کر، ہور کڈھے نا پیسے۔ ایویں تماشا نہ، اتھے بازار ہے، تماشا نہ بنا۔ یار، آ ویکھے نا، میرے اپنے۔ ہور آئے تو کڈھ کے ہور دے۔ بھائی، کیہڑا رولا ہی نہیں؟ آ یار، یار، او یار، میں سمجھیندا، حوصلہ کر، ایڈا کاہلا نہ پاؤ۔ ایتھے ڈھٹھن میرے پیسے۔ ہلا۔ اے بیلی لگیا جاندا، ہور تاں اتھوں لگیا وی کوئی وی نہیں۔ ہاں۔ تے نکلے وی اسے کولوں ہے۔ تے آ ہن میں شاپر اپنا ویکھیا تے وچ ادھے پیسے کوئی نہیں۔ او بھائی، انہاں دا شاپر نہیں لبھیا۔ ہلا۔ او میں دے چھڈیا یار، میں ہن کھوتی ویچ کے آندا پیا، آندا دوئے پیسے وی تیرے کول ہے، میرے پیسے ہور دے۔ اے یار، جیہڑے شاپر اچ میں دے چھڈے، ہور میرے کول کوئی نہیں ہے۔ اے شاپر وچوں ادھے کڈھ لائے ہوئے۔ میں کوئی نہیں کڈھے یار، میرے کول۔ ایندی جیب وچ ہور پیسے ودے۔ یار، او میرے اپنے پیسے، میں ہن کھوتی کدوں تیرے اپنے؟ سانوں پتہ بھئی توں کھوتی ویچ کے آیا۔ یار، پیسے کڈھے نے وی۔ آ یار، میں کھوتی ویچ کے آندا پیا جا، میرے اپنے پیسے نہیں ہے۔ تیرے کتنے آن؟ یار، میرا تے 30-35 ہزار روپیہ وچ۔ ہن کتنے نا؟ ہن وچ دے تک کم از کم 15-20 ہزار روپیہ کوئی نہیں وچ۔ بھائی، میں جیہڑے آ شاپر میں تینوں دے چھڈے یار، میرے کول ہور کوئی نہیں ہے، میرے کول ہوندے میں تینوں وی نہ دے چھڈنے۔ میں جیویں ایویں اکٹھے جان تے شاپر پا چھڈ، گنے ہوئے ایڈے میں وی کوئی نہ۔ کھلوون بھائی، تیرے ڈھٹھے نا؟ ڈھٹھے نے بالکل۔ تو چائے نا؟ ہاں، میں چائے، میں دے چھڈے نے یار انہوں۔ چائے تاں ہے، میں دے چھڈے نے جیہڑے پیسے آن۔ تو اے نہیں کرنا۔ تیرے ڈھٹھے نا۔ تو سونہہ چا دے، تیرے میں بالکل، میں بالکل دینا سونہہ۔ میں وی سونہہ دینا وا اپنی، میں جیہڑے چائے آن میں دے چھڈے۔ میں یار کھوتی ویچ کے آندا پیا، میں تے پیسے اپنے لے دا، میں تے نا اپنی ایمانداری دے پیسے لے دا جیہڑے میرے کول۔ جی، جی۔ نہ، ہن حساب کی کرنا ہے؟ اے او سونہہ چیندا ہے۔ ہاں۔ اے جیہڑے آ وی سونہہ چیندا پیا ہے۔ اتھے مسجد وچ لگے۔ ہو گئے پیسے میرے کولوں۔ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ جاوید، ایہہ کون ہی نی؟ او یار، میں تینوں کی دساں، میں تاں قسمے کسے مصیبت تے پے گیا واں۔ او کیویں؟ بھئی میں یار، او تہاڈے پیسے دینے ہن۔ ہاں۔ میں جناب کھوتی اپنی چھڈی لے گیا منڈی تے۔ اچھا۔ منڈی تے میں کھوتی ویچی اے 25,000 روپے۔ ہاں۔ ویچ کے تے میں آندا پیا ہاں۔ اچھا۔ اگے شاپر پیا ہویا اک، تے اوندے وچ ہن پیسے۔ اچھا۔ ہن میں اک دو ویکھیا، میں کہیا بندہ تے ہے کوئی نہ، ہن پتہ نہیں کیندے نوں۔ ہلا۔ میں چا کے جیب گھت لیا۔ اچھا۔ میں جناب جو ہے نا، ایں اگاں ٹریا، تے بھائی ہوراں پچھوں مینوں آکھیا، ہوراں نا اس میں ساتھ لیا۔ او شاپر انہاں دا؟ ہاں، ایہہ نا ڈٹھے ہو جو میرے آ۔ اس مینوں آکھیا جی میرا شاپر ڈٹھا ہے۔ اچھا۔ اوندے وچ میرے پیسے ہن، توں مینوں دے۔ اچھا۔ ایہہ تاں کوئی مینوں لٹیرا لگدا پیا جناب، ایہندے میں پیسے دے چھڈے نوں۔ ہاں۔ ہن آہندا میرے ہور وی پیسے ہن، مینوں اپنے وی دے چھڈے نوں، الٹا پیسے چائے نہیں، انہاں دے وچوں ادھے لامے کر لینے تے میں ہن تینوں لٹیرا لگدا پیا۔ کھوتی والے وی پیسے کھاون دے چکراں وچ۔ ایہہ تیرے پیسے چوکھے ہن شاپر اچ؟ یار، گنتی کوئی نہیں، میری دکان ہے تے جیویں میں اکٹھے کر کے شاپر گھتے میں ہو رہا۔ دکان ہے، ایہہ دکان ہے۔ اچھا، تسی جو میتھوں پہلے دے کھلوتے ہوئے ہو، تے انہاں دا دوواں دا ہن کی فیصلہ بھلا کیتا ہے؟ دوواں کول پیسے لے لینے ساں۔ اچھا۔ ہاں۔ تے ہن مڑ کی سوہاں چاون نوں کیہڑا تیار ہے؟ دوویں سوہاں چاون نوں تیار ہیں۔ میرا جیہڑا ہے نا فیصلہ، ہاں۔ فیصلہ جیہڑا ہے نا کھوتی والے ایندے پیسے نوں۔ ہاں۔ آ بھائی آہندا بھئی اس میرے وی پیسے چا لے۔ ہاں۔ ایندے کول لینا سوہ۔ ہاں۔ انہاں دوواں نوں میں لے جانا مسیتے۔ صحیح ہے۔ اے دیسی نا سوہ۔ ہاں۔ تے مڑ او 25,000 ایندا واپسی کر دیساں۔ توں اس گل تے ایگری ہے؟ بالکل ایگری ہے۔ ہن ٹھیک ہے، میں انہاں دوواں، تسی تھئیاں کھلوو دوویں پیسے لے کے۔ میں انہاں دوواں لے جانا ادھر مسجد وچ۔ تے انہاں توں سوہ چوینا۔ چلو، اسی تے مڑ ہٹ کے جے توں سوہ چینا ہے۔ ہاں، میں تاں سوہ چینا۔ میں لے جانا، جے سوہ چینا تے ہٹ کے پیسے دے۔ تے ہورا بھاجے، میں وی تیرے نال جانا، بھاجے ہورا۔ آ گئے ساڈے کول۔ چل توں کک مار، چلیے، سارنگ نوں فون کر لے۔ چلو، چلو۔ ہیلو۔ چل، چل، آ، ادھر جلدی کر۔ جلدی کر، جلدی کر۔ پر، پرو، پرو۔ اگاں ٹور اگاں۔ گیئر کڈھو، گیئر۔ گیئر نوں کر، جلدی آ۔ کک مار، جلدی کر۔ سارنگ نوں فون کر لیساں، جلدی کر۔ ہور ڈھیندا پیا۔ ہیلو۔ دیہاڑی لگ نہیں گئی چنگی۔ اوئے منٹ مار دے، بھجا گا۔ باؤ کھلا ہے نا؟ ہاں۔ او جنہاں بندے نوں پیسے دے کے آیا، تیرے جانو ہیں؟ میں دسو بھئی، میرے کدوں ہو جانو ہو گئے؟ تو میں تو انہاں نوں جاندا ہی کوئی نہیں منہ۔ تے او میرا وی جانو کوئی نہیں یار۔ سبحان اللہ۔ تسی مینوں تاں اوتھے دسو بھئی ساڈے پیسے والے جانو کوئی نہیں۔ میں آکھیا ایندے نال دے نو۔ او جا یار، پتہ کر۔ ہاں، توں اتھے ہی کھلو، جاویں نا، میں کھلوتا اتھے ہی، جاؤ۔ ہیلو۔ اوئے، اتھے کھلوتے تاں کوئی نو۔ اوئے، اتھے ہیں تاں کوئی نو، کدھر گئے؟ ہاں؟ او کدھر پیشاب شوب تے گئے؟ نہیں، سکوٹر ہی کوئی نہیں کھلوتا، او نس گئے نہیں اگلے۔ شاباش۔ آ، ہوندا تاں پتہ کریے، ادھر دا، ہوندا پتہ کر دے۔ اوئے، اوئے، او وی اتھے کوئی نہیں۔ او کدے گئی؟ اوئے، او میں تاں کھوتی ویچ کے پیسے لیندے آن۔ 25,000 روپیہ وی گیا۔ او ہر شے لے گئے نہیں سائیں۔ ٹھگاں تے پے گئے بیلیا۔ السلام علیکم، جیسے آپ مجھے جانتے ہیں، میں اقصیٰ ملک۔ یہ میرا چینل کی نیو ویڈیو ہم نے بنائی ہے آپ لوگوں کے لیے، ٹھیک ہے۔ ہمارا ایک میسج تھا آپ لوگوں کو پہنچانے کے لیے کہ آج کل کے دور میں ایسے بھی ٹھگ ہوتے ہیں جو ہر لوگوں کو لوٹ کے ان کے پیسے اپنے بنا لیتے ہیں، ٹھیک ہے۔ یہ ساری میری نیو ٹیم ہے، ٹھیک ہے۔ اب جیسے جیسے ہمارا کام اچھا ہوتا جائے گا، ہم اپنی ٹیم بڑھاتے جائیں گے۔ میڈمیں بھی آپ دیکھیں میرے چینل پہ کتنی ہیں، اور انشاءاللہ تعالیٰ اور میڈمیں آ جائیں گی۔ اور اللہ بھلا کرے آپ کا۔ اور یہ سب جو میرے نیو ٹیم والے ہیں، یہ میرے ساتھ بہت اچھا ورکنگ کر رہے ہیں، ٹھیک ہے۔ ان کی مہربانی، احسان ہے مجھ پہ۔ پاکستان زندہ باد۔